بسم اللہ الرحمن الرحیم۔ غزل دے کچھ شعر عرض۔ بے وسی دے سوال چہرے تے، نیوی ڈھکدی ابال چہرے تے۔ بے وسی دے سوال چہرے تے، نیوی ڈھکدی ابال چہرے تے۔ ساری زندگی چ رات لہ ویسی، نہ کھڑے کر تو وال چہرے تے۔ ساری زندگی چ رات لہ ویسی، نہ کھڑے کر تو وال چہرے تے۔ پردہ پوشی بھی لازمی شے ہے، پردہ پوشی بھی لازمی شے ہے۔ صاف نسدن امال چہرے تے، اور سرخی پاؤڈر تے ٹکے لیندا ہے، سرخی پاؤڈر تے ٹکے لیندا ہے۔ سنگھار چھکدن کمال چہرے تے، پہلے ایویں تاں وادھر نہ ہوندے، پہلے ایویں تاں وادھر نہ ہوندے۔ ہن جو آگن زوال چہرے تے، میں نے اختر خیال کیتا کر۔ کوئی نہیں رکھدا خیال چہرے تے، کوئی نہیں رکھدا خیال چہرے تے۔